مولویوں ویکھیا جے تکبر نہ آ جائے، اے وڈے وڈے کاریو تکبر نہ کریا جے قرآن پڑھ دیاں، بڑے بڑے عالماں دی اندر علم دا تکبر، میں قرآن بڑا سونا پڑھنا وا، میری تقریر لوکی سنتے نے تے مس ہو جاندے نے، میں قرآن پڑھنا وا، انج دا قرآن کوئی نہیں پڑھ سکدا۔ مولویوں ویکھیا جے تکبر نہ آ جائے، اے وڈے وڈے کاریو تکبر نہ کریا جے قرآن پڑھ دیاں، اللہ اکبر، میری کی حیثیت ہے، ایک قرآن پڑھان والے کاری دی کی حیثیت ہے، ایک عالم دین دی کی حیثیت ہے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اذ قال ربک للملائکۃ انی خالق بشرا من طین فَإِذَا سَوَّيْتُهُ وَنَفَخْتُ فِيهِ مِن رُّوحِي فَقَعُوا لَهُ سَاجِدِينَ فَسَجَدَ الْمَلَائِكَةُ كُلُّهُمْ أَجْمَعُونَ إِلَّا إِبْلِيسَ استکبر وکان من الکافرین۔ کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے ہر ایک وچ فرق ضرور ہے، ایویں فرق ہے ساری دنیا وچ، کوئی جابر کوئی مجبور ہے، تے کوئی ترس دا تن دے کپڑیاں نوں، تے کوئی کھا کھا کے مجبور ہے۔ ایک گل تو یاد رکھ عمر، ہر بندے نے مرنا ضرور ہے۔ مختصر حمد و صلاۃ تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات، امام المجاہدین، امام اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے ہے۔ عزیز بھائیو، اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جن دی توفیق خاص نال اسی اتھے جمع ہویا۔ میں دعا کرنا اللہ ساڑھے سارے دا وقت تے آنا اپنی بارگاہ دی اندر قبول فرمائے۔ میرے محترم بھائیو،
اللہ تعالیٰ نے جتنیاں بھی مخلوقاں بنائیاں نے انہاں دے وچوں اللہ تعالیٰ نے انسان نو افضل ترین مخلوق بنایا ہے۔ اللہ فرماندے نے وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم کہ اسی آدم دی اولاد نو ساریاں مخلوقاں نالوں فضیلت عطا کی تھی۔ انسان سب تو افضل ہے۔ کیوں افضل ہے؟ اندے افضل ہون دی وجہ کیا ہے؟ انسان تا افضل ہے کیونکہ انسان نو اللہ تعالیٰ نے عقل عطا کی تھی، باقی کسے مخلوق کو عقل کوئی نہیں۔ پھر انسانہ دیاں بھی اگے دو قسمہ نے، ایک ہے اہل ایمان اور ایک ہے اہل کفر۔ اور پھر اللہ تعالیٰ نے انسانہ دے وچوں کئیاں انسانہ نو افضل ترین بنایا ہے اور انہاں نو اہل ایمان آکھیا جاتا ہے کہ جنہ دے کل ایمان موجود ہے۔ ویسے تے ویکھو نا کافر بھی انسان ہی نے، انہاں دے بھی دو کن ساڑے بھی دو کن، انہاں دیاں بھی دو اکھاں ساڑیاں بھی دو اکھاں، بلکہ کئی کافر بڑے صحت مند تے سونے بھی ہوندے، لیکن قرآن نے انہاں نو بدترین آکھیا ہے، بلکہ فرمایا اولئک کالانعام بل ہم اضل، ڈنگر تو گیا کہ یہ ڈنگرہ نالوں بھی بدتر نے۔ کیوں؟ کیونکہ انہاں کل ایمان کوئی نہیں۔ تے ایمان والیاں نو اللہ نے شان دیتی ہے، ایمان والیاں نو اللہ نے فضیلت عطا کی تھی۔ تو میرے محترم بھائیو، ایمان والے افضل کیوں نے؟ کیونکہ ایمان والیاں کل ایمان ہے۔ ایمان ایک بہت بڑی نعمت ہے، ایمان بہت بڑی شفا ہے، اور کفر ایک بیماری ہے۔ جس بندے کل ایمان ہوندا ہے نا، انہوں سب تو پہلا ایمان دا فائدہ اے ہوندا ہے کہ وہ بندہ بیماریاں تو بچیا رہندا ہے، ان دی روح بیماریاں تو پاک رہندی ہے۔ جدوں بھی کوئی بیماری ان دی روح دے قریب آندی ہے تے ایمان ان دی روح دے اندر قوت مدافعت پیدا کردا ہے تے او بیماری نو نزدیک آن ہی نہیں دیندا۔ تے جس بندے کل کفر ہے، کفر بذات خود ایک بہت بڑی بیماری ہے۔ تو ایمان کفر دے مقابلے دے اندر ایمانداراں نو بیماریاں تو بچاندا ہے، روح دیاں بیماریاں کہ روح دا بیمار ہو جانا۔ تو جیڑیاں بیماریاں روح نو لگ دیاں نے، انہاں دے وچوں آج ایک بیماری دا ذکر کرنا ہے، اور اس بیماری دا نام ہے تکبر کرنا، یعنی اپنے اندر گھمنڈ پیدا کر لینا۔ میرے محترم بھائیو، تکبر دیاں 5 قسماں نے، کنیاں پلا 5 قسماں۔ سب تو پہلے نمبر تے تکبر آندا ہے عالم دینہ دے اندر اپنے علم دا تکبر، اپنی قرآن دا تکبر، اپنے قرآن تے دین سنان دا تکبر۔ تے نمبر 2 شریف زادیاں نو اپنے خاندان دا تکبر، اور نمبر 3 جناب جڑا بندے نو اللہ نے دولت دیتی ہے وہ اپنی دولت دا تکبر کرتا ہے۔ میرے محترم بھائیو، آج انشاءاللہ 5 تکبر دیاں قسمات تے گفتگو ہوئے گی۔ سب تو پہلے یہ ویکھنا ہے کہ تکبر آیا کتھوں ہے، تکبر نو پیدا کون کردا ہے، تکبر انسان دے دل وچ کیویں آندا ہے۔ میرے محترم بھائیو، تکبر انسان دے دل وچ شیطان پیدا کردا ہے۔ کون پیدا کردا ہے؟ شیطان۔ تے پیدا پلا کیوں کردا ہے
کیونکہ شیطان آپ خود تکبر دا ماریا ہے. یہ جدوں دا ذلیل ہون ڈیا ہے نا تے قیامت تک انہیں ذلیل ہونا ہے. یہ ساری تکبر دی وجہ تو ذلیل ہو رہا ہے. تے انہیں تکبر کدو کیتا کیویں کیتا سب تو پہلے یہ ویکھنا ہے بھی تکبر آیا کتوں. اس تو بعد انشاءاللہ تکبر دیاں 5 قسمات گفتگو ہوئے گی. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے. فرمایا اذ قال ربک للملائکۃ انی خالق بشرا من طین فَإِذَا سَوَّيْتُهُ وَنَفَخْتُ فِيهِ مِن رُّوحِي فَقَعُوا لَهُ سَاجِدِينَ فَسَجَدَ الْمَلَائِكَةُ كُلُّهُمْ أَجْمَعُونَ إِلَّا إِبْلِيسَ اسْتَكْبَرَ وَكَانَ مِنَ الْكَافِرِينَ. فرمایا کائنات دے لوگو اللہ رب العزت نے انسان نو بنان دا ارادہ فرمایا. انسان نو بنان دا منصوبہ بنایا. اللہ تعالی نے بشر بنان تو پہلا اپنے تمام فرشتیاں نو جمع فرمایا. تے اللہ فرما دینے ہیں میرے فرشتے ہو انی خالقم بشرم من تین. اے میرے فرشتے ہو میں انسان بنا لگا وا, میں بندہ بنا لگا وا, میں بشر بنا لگا وا. من تین مٹی چوں کتھوں پلا مٹی چوں. انسان مٹی چوں بنے ہے. اللہ اکبر. اللہ تے میرے فرشتے ہو جدوں میں بندہ بنا لواں جدوں میں انسان بنا لواں تے تسی کی کرنا ہے. فرمایا فَقَعُوا لَهُ سَاجِدِينَ تسی ساریاں سجدہ کرنا ہے. تسی ساریاں اس انسان دے سامنے جھک جانا ہے. اے تعدیباً سجدہ ہے. ادو آکھیا ہون جائز نہیں. اللہ اکبر. اللہ اللہ فرماتے نے اللہ تعالیٰ نے انسان بنا لیا بندہ بنا لیا. فَقَعُوا لَهُ سَاجِدِينَ تے سارے فرشتے سجدہ کرن لگ پے, سارے فرشتے جھکن لگ پے. الا ابلیس مگر ابلیس نے جھکر تو انکار کر دیتا. انہیں آکھیا میں نہیں جھکنا, میں نہیں سجدہ کرنا, میں نہیں دے سامنے جھکنا. کیوں نہیں جھکنا؟ استکبارا انہیں کی کیتا, استکبارا انہیں کی کیتا تکبر کیتا. اللہ اکبر. اللہ انہیں آکھیا میں نہیں جھکنا. اللہ فرما دے نے ظالمہ تینوں کی تکلیف ہے, سارے جھک گئے تو کیوں نہیں جھکیا؟ تو انہیں کی آکھیا انہیں آکھیا اللہ سونیا انا خیر منہ میں دے تو بہتر ہاں, میں دے تو اعلیٰ ہاں, میں دے تو عظمت والا, میں دے تو شان والا. اے بڑی گندی بیماری ہے. کوئی بندہ کہے نا جی فلاں عالم دین بڑی پیاری گفتگو کر دے, کہندا انہوں چھڑ تو مینوں ویکھیا ہی نہیں, میں کڈی وڈی شے آ. یار فلانا بندہ بڑا صدقہ دیندا ہے تے بڑا نیک ہے, بڑیاں تہجداں پڑھدا ہے, کہندا تینوں کی پتہ میں کڈا نیک ہاں, تو مینوں ویکھیا ہی نہیں. اے شیطان دا قول جے. کیندا قول بھلا؟ اے سب تو پہلا شیطان نے آکھیا ہے. اللہ اللہ انہیں آکھیا اللہ سونیا میری عظمت زیادہ ہے, میں دے تو بلند ہاں. خلقتنی من نار و خلقتہ من تین. اللہ سونیا
اینو تو مٹی تو بنایا مینو تو اگ تو بنایا اگ جلاؤ گے اگ بلندی وال جائے گی مٹی نو آسمان وال سٹو گے نا مٹی پھر زمین وال پستی وال آئے گی اللہ سونیا میری فطرت دی اندر بلندی ہے ان دی فطرت دی اندر پستی ہے میری فطرت دی اندر چمکنا ہے ان دی فطرت دی اندر بچ جانا ہے میری فطرت دی اندر اونچا پن ہے ان دی فطرت دی اندر نیچا پن ہے اللہ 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 سونیا میں نو سجدہ نہیں کر سکدا اس بدبخت نو پتہ ہی کوئی نہیں دا من تواضع للہ رفعہ اللہ جڑا بندہ اللہ دی خاطر جھک جاندا ہے اللہ انہوں شانہ عطا کر دیندا ہے اللہ انہوں عظمتاں عطا کر دیندا ہے اللہ نیویاں چیزاں نو چیاں کر چھڑ دائے اللہ اللہ درخت جڈا اونچا ہوئے گا اونا ہی پھل کم لگیا ہوئے گا جنہ جھکیا ہوئے گا اونا ہی پھل نہ لدیا ہوئے گا ویرو انسان دا سر اوپر ہے پیر انسان دے نیچے نے کدی کدی وقت آندا ہے انسان دے سر وچ جتیاں پیر لگ پیندیاں نے تے کدی کدی اللہ پیراں نو شان دیندا ہے لوگ پیر ہی چومن لگ جاندے نے اللہ اکبر من تواضع للہ رفعہ اللہ جڑا اللہ دی خاطر جھک جاندا ہے اللہ انہوں شان عطا کر چھڑ دائے میرے نبی نے فرمایا صحیح البخاری وچ لکھیا ہے نبی پاک نے فرمایا جڑا بندہ حق تے ہون دے باوجود سچ تے ہون دے باوجود سچا بھی ہے پر خاموش ہو جاندا ہے حق تے بھی ہے پر لڑائی مکان دی خاطر چپ کر جاندا ہے جھک جاندا ہے انہوں پتہ بھی ہے اگر میں بولاں گا میرا معاملہ حل ہو جائے گا میرا حق مینوں مل سکدا ہے لیکن لڑائی بڑی وڈی بنن والی ہے چپ کر جاندا ہے جھک جاندا ہے اللہ دی خاطر خاموش ہو جاندا ہے آج دی اختیار کر لیندا ہے نبی پاک نے فرمایا میں محمد صلی اللہ علیہ وسلم گواہی دینا وا ایسے بندے نو کل قیامت والے دن اللہ تعالی جنت دے اندر کارنر دا محل عطا کر چھڑے گا کارنر دا محل انہوں ملنا ہے جڑا اللہ دی خاطر آج دی اختیار کرے گا تو شیطان نے آکھیا اللہ سونیا میری شان تے ویکھ میں ہے کی شے آتے میں بندے دے سامنے جھکا اللہ اکبر اللہ انہیں تکبر کیتا کہ اللہ فرماندے نے گل سن ظالمہ تو تکبر کیتا ہے میں رب نو تکبر وارا کھاندا تکبر وارا نہیں کھاندا فرمایا الکبر ردائی تکبر اللہ دی چادر ہے کسے بندے نو تکبر کرنا جائز کوئی نہیں کسے انسان نو تکبر وار جناب کھانا جائز کوئی نہیں دا اللہ اکبر اللہ کائنات دے لوگو بندے تے بندے رہ گئے اللہ نو جانوراں دا بھی تکبر وارا نہیں کھاندا اللہ نو چپایاں دا تکبر بھی وارا نہیں کھاندا حدیث پاک بلکہ مفسرین لکھ دینے اگر ایک سنگا والی بکری تے بغیر سنگا والی بکری ہے نا دنیا دے اندر اگر سنگا والی بکری نے تکبر دے اندر آندے ہویا بغیر سنگا والی تے ظلم کرے گی نا کل قیامت دا دن ہوئے گا اللہ تعالی بغیر سنگا والی نو سنگا کرے گا اور سنگا والی کلو سنگ واپس لے لے گا تے اللہ فرمان گے اے میرے رب دی عدالت تے انہیں تیرے تے ظلم کیتا اپنی جان تے تکبر دی اندر اپنی طاقت تے بلبوتے تے میں رب دی عدالت تے بندے رہ گئے مینوں کسے جانور دا تکبر بھی وارا نہیں کھاندا الکبر ردائی تکبر اللہ دی چادر ہے جڑا رب دی چادر نو ہاتھ پائے گا اللہ ان دا بیڑا غرق کر چھڑے گا کوئی ساڑی چادر نو ہاتھ پائے ہاں کوئی ساڑی شلتے ساڑی کو قمید نو ہاتھ پائے ہاں اسی کی کچھ نہیں کر دے تے جے تو رب دی چادر نو ہاتھ پائے پھر رب تینوں کیویں سکون دے گا اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا غور کر دے جانا انہیں آکھیا اللہ سونیا
मैं सब तो बेहतर हाँ, मैं सब तो चंगा वा। फरमाया चल निकल जा मेरे दरबार चो बदबख्ता तू तकबर कर लिया है। हुण गल सुनना जरा, शैतान ने सोचिया मैं तकबर कीता, अल्लाह ने मैनू बर्बाद कर दिता, हुण क्यों ना होवे मैं बंदियां दे दिलां विच तकबर पा दियां ताकि बंदे भी बर्बाद हो जान। अल्लाहु अकबर। अल्लाह उन्हें सब तो पहला हमला कीता मौलवियां दे अंदर, बड़े बड़े आलिमां दे अंदर इलम दा तकबर। मैं कुरान बड़ा सोहना पढ़ना वा, मेरी तकरीर लोकी सुनते ने ते मस्त हो जाते ने। मैं कुरान पढ़ना वा, इंज दा कुरान कोई नहीं पढ़ सकता। मौलवियों वेखिया जे तकबर ना आ जाए, ओए वड्डे वड्डे कारियो तकबर ना करिया जे कुरान पढ़ दिया। अल्लाहु अकबर। मेरी की हसीयत है, एक कुरान पढ़ाने वाले कारी दी की हसीयत है, एक आलम दीन दी की हसीयत है। अल्लाह दा नबी है, नाम मूसा, लक़ब कलीमुल्लाह, अल्लाह नाल गल्लां करने वाला, अल्लाह नाल यारियां लाने वाला, अल्लाह नाल प्यार करने वाला, एडी अज़मत वाला पैगंबर है। एक दिन नाम खुतबा दे या तकरीर कर रहे ने, वाद कर रहे ने, ते एक बंदा उठिया बनी इसराइल दा, उन्हें आख्या मूसा जी अज ते कमाल ही कर छड़ी जे, इंज लगदा है बनी इसराइल विच तुहाडे तो वड्डा आलम कोई नहीं दा। ते हजरत मूसा फरमाते ने हाँ हाँ मैं सब तो वड्डा आलम हाँ। ते अल्लाह नू हजरत मूसा दा अंदाज पसंद नहीं आया, अल्लाह ने फौरन जिबरील नू भेजिया, फरमाया मूसा चुक बिसरा समान ले ले ते चल समंदर दे किनारे ते। अल्लाह जी करना की है, फरमाया मूसा अज तेरे तो भी बड़ा तेनू आलमे दीन वखा देने आ। मूसा तू कहना मैं आलमे दीन आ, मेरे तो वड्डा आलम कोई नहीं, चल चुक समान तेनू तेरे तो वड्डा वखाई। अल्लाह दा नबी है, नाम कलीमुल्लाह, उलुल अज़म पैगंबर, एडी शान वाला। मेरे पैगंबर ने फरमाया कल क़यामत दा दिन होएगा, सारी दुनिया ते गशी तारी हो जाएगी, अल्लाह दा इतना रोब होएगा, सब तो पहला मैं उठांगा ते मैं की वेखांगा। मेरे उठन तो पहला हजरत मूसा पैगंबर अल्लाह दे अर्श दा पावा पकड़ के खड़े होणगे। एडी शान वाला पैगंबर है ते ज़बान चो कह बैठा मैं ही हाँ। अल्लाहु अकबर। फरमाया चुको हाँ समान। अल्लाह जी जाना किथे आ, फरमाया तुहाड़ियां मुलाकातां करवाइए। हजरत मूसा पैगंबर तुर पै, मुलाकातां होइयां हजरत खिदर नाल। अल्लाह अल्लाह जी किवें आए हो, फरमाया जी मैं मूसा बनी इसराइल वाला मूसा साहब आए किवें जे, मैं तुहाडा इलम चेक करने वास्ते आया वा, जिहड़ा अल्लाह ने तुहानू इलम अता कर दिता है। ते उन्हें अगों की आखिया है, उन्हें आख्या मूसा गल सुन, जिहड़ा इलम अल्लाह ने मैनू दिता है तू ते सीखण दी ताकत ही नहीं रखदा। फरमाया मूसा हुण दस हां तू कहना सा मैं इलम वाला, इत्थे की होया पिया। अल्लाह अल्लाह। हजरत मूसा फरमा बात मुख्तसर। अल्लाह अल्लाह। हजरत मूसा फरमाते ने मैं सीखांगा। उन्हें आख्या गल सुन बई चुप रहना पैगा, इलम सीखना है, अगर कुछ वेखना चाहना है तो चुप रहना पैगा। जी बिल्कुल सबर करांगा, चुप रवांगा। अल्लाह सफर शुरू हो गया है। अल्लाहु अकबर। अल्लाह समंदर के किनारे ते कोई कश्ती नजर नहीं आ रही, थोड़ी देर तो बाद दूर वेखिया कश्ती नजर आई है। हजरत खिदर ने उन्होंने जनाब हाथ किया, कश्ती करीब आ गई, उन्हें विच बिठा लिया है। अल्लाहु अकबर। हजरत मूसा पैगंबर भी बैठ गए। हुण कश्ती जा रही है ते सोहणियां सोहणियां गल्लां करदे पैणे। अल्लाह अल्लाह जी किराया किन्ना है, उन्हें आख्या जी किराया की लैना है, तुसी ते कोई नेक बंदे लगदे हो, बस दुआ करिया जी अल्लाह बरकत पा दे। अल्लाहु अकबर। अल्लाह कश्ती दा सफर जारी है। एक चिड़ी उड्डी है, उन्हें समंदर दे विचों पानी लिया अपनी चूंझ दे अंदर। अल्लाह ते आके कश्ती दे फट्टे ते बैठ गई है। हजरत मूसा नू खिदर फरमांदे ने मूसा ऐ जिहड़ा समंदर विच पानी है ना, ते जिहड़ा चिड़ी ने पानी लिया अपनी चूंझ दे अंदर, ए समंदर विच जिन्ना पानी है ये अल्लाह दे इलम दी मिसाल है। ए जिहड़ा चिड़ी ने लिया है ना, ये जिहड़ा पानी है ना, इहदे तो मुराद मेरा तेरा इलम ते सारी कायनात दा इलम है। अल्लाहु अकबर। अल्लाह एडियां सोहणियां गल्लां हो रही ने। ते थोड़ी देर तो बाबा जी खिदर उठ पे ते हाथ विच चंगा तगड़ा सोटा लैके ते कश्ती दे फट्टे तोड़न लग पे।
ایک توڑیا دوسرا توڑیا. انہاں کہا بابا تینوں کی بنیا؟ حضرت موسیٰ اگے بڑھے. بابا جی رک جاؤ نا, انہاں کنی نیکی کیتی ہے, ساڑے کلو کرایہ بھی نہیں لیا, سانو کشتی نہیں سی لبدی, کتھوں موڑ کے لے کے آئے نے, سانو وچ بٹھایا, تسی کشتی توڑ دے پے ہو. فرمایا موسیٰ میں تینوں آکھیا سی نا بولنا کوئی نہیں دا. حضرت موسیٰ فرماندے جی غلطی ہو گئی, ہون نہیں بولدا, مینوں یاد ہی نہیں رہا, ہون نہیں بولدا. اللہ اکبر. اللہ تھوڑا جا کے جا رہے نے, کشتی دا سفر جناب مکمل ہویا. ایک گاؤں دے قریب گئے نے نا, چھوٹے چھوٹے بچے جناب کھیڑ دے پینے. ایک بچے نو بابا جی خضر نے بلایا, جدو قریب آیا نا چھڑیا ادوں جدوں دی جان ہی کڈ چھڑیے. حضرت موسیٰ فرماندے نے بابا کی کیتا؟ اے بچہ مار چھڑیا جے نہ بولا. فرماندے نے میں تینوں آکھیا سی تو طاقت نہیں رکھدا, تو پھر بول پیا جی ہون نہیں بولدا. ہون پکی گل ہو گئی, دوبارہ نہیں بولدا. تھوڑا جا کے گئے ایک بسی والیاں کول تے بھوک بڑی لگی ہے. اللہ اکبر. تے اس بسی والیاں نو آکھیا کچھ کھان نو لیا ہونا. تے بسی والیاں کی آکھیا؟ انہاں آکھیا انہیں تواڈے آن تو پہلا اسی پکا ارادہ کر لیا ہے کسے مہمان نو کھانا ہی نہیں کھلانا. انہاں آکھیا اسی پکی گل کر بیٹھے ہیں بھی کوئی بھی مہمان آئے تے انہوں کھانا کھونا پانی پونی کچھ نہیں دینا. اللہ اکبر. اللہ. حضرت موسیٰ بھی چل پے. ایک دیوار بڑی کمزور ہوئی پئی ہے, انجی جی میں ہونے گر جائے گی. حضرت موسیٰ پیغمبر حضرت جناب بابا جی خضر نے کی کیتا ہے, بابا جی خضر نے اس دیوار نو بنانا شروع کر دیتا, صحیح کر دیتا. حضرت موسیٰ پھر بول پے بابا جی گل سنو نا, پہلے کھانا مانگ لیندے, کھانا کھا لیندے, پھر دیوار کر لیندے. اللہ تے یا دیوار دی اجرت دے اندر انہاں کولوں کھانا مانگ لیندے. فرمایا موسیٰ گل سن, ہن تو پھر بول پیا میں تینوں آکھیا نہیں سی بولنا نہیں دا, لہذا گل سن. کالا علم اقول لکا انکا لن تستطیع معی صبرا. موسیٰ گل سن, میں تینوں پہلے آکھیا سی جیڑا علم اللہ نے مینوں دے چھڑیا ہے تو تے سکھن دی طاقت ہی نہیں رکھدا. فرمایا موسیٰ ہون دس, بڑا کہنا سے کہ میں عالم ہاں, تیرے تو بڑا عالم ہی پیا ہے. اللہ اکبر. اللہ کئیاں مولویاں نو تے کئیاں عالماں نو تے کئیاں علم والیاں نو اپنے علم تے بڑا تکبر. کئی بندے سمجھدے نے بھی پورا دین اسی ہتھاں تے چکیا تے جے ہاتھ چھڑ دیتے تے پھڑا کر کے دین زمین تے ڈگ پینا. کئی بندے یہ سمجھے. دعا کرو اللہ وڈے وڈے عالماں نو وڈے وڈے علم والیاں نو تکبر کولو محفوظ فرمائے. اللہ اکبر. اللہ توجہ کرنا ذرا غور کر دے جانا. سب تو پہلا علم والیاں نو علم دا تکبر, تے نمبر 2 اللہ تکبر دی دوسری قسم کی ہے بڑے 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 خاندانہ دے اندر تکبر آ جانا, بڑے بڑے شریف ذاتیاں دے اندر تکبر آ جانا. میں بڑی اعلیٰ برادری داواں, لہذا میں جناب سرانے والے پاسے بواں گا, باقی سارے پیراں والے پاسے بہن گے. میں سید جو ہویا, میں وڈا جو ہویا, میرے منہ تے داڑھی ہوئے تے پویں نہ ہوئے, میں پواں گا سرانے والے پاسے, باقی بہن گے پواندی والے پاسے, پویں انہاں دیاں چٹیاں داڑیاں ہو جان او میرے پیراں وچ ہی بہن گے. حضرات زیوکار سب تو پہلی گل سن لو, بغیر داڑھی تو کوئی سید ہو سکدا؟ بولو ایک جڑا سید ہی جڑا داڑھی تو بغیر, بلکہ ہون تے تھوڑی جی چھان بین کریے نا تے سید نہیں بچوں کو ہور ہی شے نکل بس کیسی کی چڑھائی. اچھا میں تو انہوں پوچھنا ایک گل دس, نبی سید ہوندا کہ نہیں ہوندا؟ کیوں نبی سید ہوندا کہ نہیں؟ حضرت آدم پیغمبر سید سن کہ نہیں؟ بول تے اسی پھر سید ہوئے نا, تے اسی اولاد ہاں حضرت آدم پیغمبر, ایویں نا, تے پھر اسی سارے سید نہ ہوئے. کیوں؟ کیونکہ حضرت آدم پیغمبر سید سا. جڑا کہے نا بھائی میں سید ہوں, چل پر میں نہیں سید ہاں, تو کلا ہی نہیں سید.
ایک آندہ سید میرے پیغمبر سید الانبیاء سن، اے کوئی سید نہیں کہ لوکاں نو غلط کماں تے لائے تے سید، بھنگ دے سوٹے لائے تے سید، گانے سنے تے سید، ایک آندہ سید آ میں تینوں سید بہاواں، پوری کائنات دا سردار ہے، امام الانبیاء جناب محمد رسول اللہ، تکبر کوئی نہیں، غرور کوئی نہیں، صلی اللہ علیہ وسلم۔ کوئی بندہ باہروں آن والا آندا پوچھدا ایوکم محمد صلی اللہ علیہ وسلم، تواڈے چ محمد کون ہے؟ ایڈے سادہ سن، جتھے ابو بکر بیٹھے نے اوتھے نبی پاک بیٹھے نے، جتھے عمر فاروق بیٹھے نے اوتھے نبی پاک بیٹھے نے، جتھے صہیب رومی بیٹھا ہے اوتھے عبداللہ ذوالبجادین بیٹھے نے، اور کائنات دے لوگوں جتھے کالا بلال بیٹھا ہے اوتھے ہی نال آمینہ دا لال بیٹھا ہے۔ کوئی لبن آدھا ہوں تے اللہ جاندا ہے، غریب بندہ وڈیاں بندیاں نو مل ہی نہیں سکدا۔ ایتھے 4 جماعتاں پڑھیاں، پھر 5، پھر 10، پھر جناب چیئرمین، پھر اس تو وڈی بلا، پھر اس تو وڈی بلا۔ کوئی بندہ مل جائے نا جی میں تواڈے پنڈوں آیا نا، میں تے جمعہ ہی امریکہ میں تے پنڈ رہندا ہی کوئی نہیں، پوری کائنات کا سید الانبیاء پیغمبر ہے، تکبر کوئی نہیں، غرور کوئی نہیں۔ نبی پاک علیہ السلام کے نام اللہ تعالیٰ نو کہنا پیندا، اللہ اکبر، اللہ نبی پاک نو کہنا پیندا، فرمایا سونیا واما بنعمت ربک فحدث، سونیا میری شاناں جناب بیان کریا کرو، جڑی تانوں اسی عظمت دتی ہے نا اس عظمت دا ذکر بھی کریا کرو، جڑا مقام دے چھڈیا ہے اس مقام دا لوکاں دے سامنے ذکر کریا کرو۔ میں قربان جاواں، ایک دن نبی پاک اپنی شان دا ذکر کرن لگے نے تے نبی پاک نے کی فرمایا؟ فرمایا کائنات دے لوگو انا سید ولد آدم یوم القیامہ، اللہ اکبر۔ فرمایا کائنات دے لوگو اللہ نے میں پوری کائنات دا سردار بنا دیتا ہے، اللہ والی باول حمد، تے کل قیامت دا دن ہوئے گا، حمد والا چنڈا میرے ہاتھ میں ہوئے گا، لوکاں دے بھی نبیاں دے حوض ہون گے، سب تو وڈا میرا حوض ہوئے گا، نبیاں دے جھنڈے ہون گے، سب تو میرا جھنڈا ہوئے گا، ساریاں امتاں ہون گیاں، سب تو بڑی امت میری ہوئے گی۔ تے اینڈ تے نبی پاک نے کی فرمایا ہے؟ فرمایا اللہ نے مینوں ایڈی شان دتی ہے، ولا فخرا، پر میں تکبر نہیں کردا، میں غرور نہیں کردا۔ ایتھے چھوٹیاں چھوٹیاں گڈیاں تے جو پڑتے نے جناب ویکھے نہیں جاندے، پوری کائنات دا سردار اپنی شان بیان کردا پیا ہے، اپنا مقام کا بیان کردا پیا ہے، کوئی تکبر کوئی نہیں، کوئی غرور کوئی نہیں۔ فرمایا ولا فخرا، میں فخر نہیں کردا، میں کوئی غرور نہیں کردا، اللہ نے مینوں بڑی شان دیتی ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا، اے ہے میرا پیر، اے ہے پوری کائنات دا سید الانبیاء، انہوں سید آکھیا جاندا ہے۔ اللہ اللہ پیر میرے دیاں دماں جگ وچ پئیاں نے، حق دیاں کرناں لیندے چڑھ دے گئیاں نے، او جڑے میرے نبی تے نیڑے آئے نے، اور پھڑ پھڑ سونے اپنے کول بٹھائے نے، اور مکھڑا ویکھ کے کلمہ پڑھ لیا کئیاں نے، پیر میرے دیاں دماں جگ وچ پئیاں نے۔ اللہ اکبر، اللہ خاندانی لوگو اپنے میں تکبر نہ کریا کرو، اللہ تکبر توڑن تے آوے تے بڑے بڑے وڈیاں دا تکبر توڑ دیندا ہے۔ اللہ اکبر، اللہ غزوہ بدر دا موقع ہے، گل سنیا جے ذرا۔ اللہ اکبر، میرے پیغمبر دے صحابہ کافراں دیاں گردناں اڑاں دے پے نے، تلواراں چل رہیاں نے، اللہ نے بڑا عروج دیتا ہے جنگ بدر دے اندر، ایک کافر پیا ہے زمین تے زخماں دے نال چور ہویا پیا ہے، ان دا نام ابو جہل ہے۔ اللہ اکبر، میرے نبی دا ایک صحابی ہے کمزور جیاں پنڈلیاں والا، چھوٹے جے قد والا، ان دا نام حضرت عبداللہ بن مسعود ہے۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگو ایڈے کمزور نے، ایڈا چھوٹا قد نہ صحابہ کہندے سن اسی بیٹھے ہوندے، عبداللہ بن مسعود کھڑے ہوندے تے برابر ہوندے، تے پنڈلیاں کنیاں کمزور سن۔ ایک دن درخت تے چڑھے نے مسواک لین دی گرد نال، ہزار پن تو کپڑا ہٹیا ہے، صحابہ ویکھ کے مسکران لگ پئے، ایڈیاں کمزور پنڈلیاں والا عبداللہ بن مسعود ہے۔ جنگ بدر دا موقع ہے، حضرت عبداللہ بن مسعود نے ہاتھ وچ تلوار پکڑی
ہوئی ہے تے آ گئے چڑھ گئے ابو جہل دے سینے تے ابو جہل کی آندا ہے ہائے ہائے میری موت کندے ہتھوں آن لگی ہے مینوں کوئی سردار ماردا مینوں کوئی قوم دا وڈا ماردا مینوں کوئی قوم دا جناب قریش دا سردار ماردا اندے دل وچ تکبر بڑا آ گیا اندے دل وچ غرور بڑا آ گیا اللہ اکبر کہ حضرت عبداللہ بن مسعود فرماتے نے ظالما رب انج کم لیا کر دے تو تکبر کیتا تو غرور کیتا تو رب نال جنگ کیتی تے اللہ نے تیرا تکبر انج توڑیا ہے تیرے ورگیاں دیاں گردنا اللہ میرے ورگیاں دے ہتھوں کٹوایا کردا ہے اللہ اکبر اللہ پیر جی تکبر نہ کرو غرور نہ کرو اللہ بڑیا بڑیا دے تکبر توڑ دیتا ہے دو تکبر ہو گئے نمبر 3 اللہ اپنی جوانی دا تکبر کئیاں بندیاں نو اپنی قوت دا بڑا تکبر ہوندا ہے میرے وچ بڑی طاقت ہے کوئی بندہ مینوں ہلا نہیں سکدا میری جناب بڑی طاقت ہے میری بڑی شان ہے اللہ اکبر اللہ بدلے لین تے آوے اللہ جناب جواناں دے تکبر توڑن تے آوے تے بڑیاں بڑیاں دے تکبر ٹوٹ جاندے نے غزوہ خیبر دا موقع نبی پاک نے حضرت علی دے ہاتھ وچ جھنڈا دیتا ہے فرمایا علی پیاریا چلنا جا کے جنگ کرنی ہے جڑا تیرے ہاتھ تے کلمہ پڑھ لوے انہوں چھڑ دینا ہے حضرت علی جدو گئے نے خیبر دے اندر خیبر والیاں دا ایک بڑا وڈا جوان ہے بڑا وڈا طاقتور تے جنگجو پہلوان ہے انہیں آکھیا علی تو میرے نہ لڑیں گا فرمایا ہاں ہاں میں تے نہ لڑاں گا ان کا نام مرحب ہے اللہ اکبر کہنے لگا تو لڑیں گا فرمایا جی جی میں لڑاں گا کہنے لگا میں بڑا وڈا جنگجو ہاں میری چھاتی تے ویکھنا میرا سینہ تے ویکھنا میری تلوار تے ویکھنا میری شان تے ویکھنا مینوں تے شرم آندی ہے تیرے جے بال نہ لڑن گیا لیکن میں مجبورا واپس نہیں جا سکدا واپس جاواں گا خیبر دیاں عورتاں مینوں تانے مارن گیا حضرت علی نے کی فرمایا ہے فرمایا کل سن مرحب ہوئے گا تینوں تکبر اپنی تلوار تے تینوں تکبر ہوئے گا اپنی شان تے تینوں تکبر ہوئے گا اپنے غرور تے تینوں تکبر ہوئے گا اپنی پاور تے لیکن گل سن میں نبی پاک دا دیوانہ وا میں نبی پاک دا پڑوانا وا تے نبی پاک دے دیوانے تلواراں نال نہیں لڑیا کر دے نبی پاک دے دیوانے طاقتاں نال نہیں لڑیا کر دے نبی پاک دے دیوانے ایمان نال لڑیا کر دے نے تو طاقت ازما میں ایمان ازماواں تو تلوار ازما میں ایمان ازماواں اور گل سن مرحب جے تو واپس جاویں خیبر دیاں عورتاں تانے مارن گیاں جے میں واپس جاواں مینوں جنت دیاں حوراں تانے مارن گیاں ادھر میدان چتا کہنے لگا جی میری بڑی شان ہے تے میری بڑی طاقت ہے میرے پیارے علی نے اللہ دے شیر خدا نے جناب ایک تلوار دا موار کیتا دو ٹکڑے کر کے سٹ دیتا اللہ نے بخار چھڑیا میں جوانہ دا تکبر انج توڑنا وا جڑا تکبر کردا ہے میں انہوں تباہ و برباد کر چھڑنا اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا اللہ ابلیس تکبر شیطان نے کیتا کنے کیتا بولو شیطان نے کیتا جڑا جوانی دے اندر تکبر کرے گا شیطان برباد ہو گیا اللہ اس جوان نو بھی برباد کر چھڑے گا لہذا ویرو تکبر نہیں کرنا تکبر دی چوتھی قسم سن لو ذرا دولت منداں نو اپنی دولت تے تکبر آ جاندا ہے میرے کول پیسہ بڑا ہے میری شان بڑی ہے کوئی بھی طاقت میرا مقابلہ نہیں کر سکتی اللہ تعالیٰ نے قرآن پاک اندر ایک بندے دا ذکر فرمایا ہے فرمایا انکا کان من قوم موسیٰ فبغى علیہ وآتیناہ من الکنوز ما ان مفاتحہ جڑا کرون نا اندے کل بڑی دولت سی انی دولت 4 پیر مفسرین لکھ دینے اندے خزانے دیاں چابیاں اٹھایا کر دے سان حضرت موسیٰ پیغمبر دا چچا داد بھائی بھی لگ دائے کئی مفسر اپنی تفسیر دے اندر لکھے آئے حضرت موسیٰ نے انہوں کیا
کرون گل سننا تیرے کول دولت بڑی ہے تے تیرے تے زکات لاگو ہو گئی ہے تیرے مال دی وچوں زکات بن دی ہے لہذا تو زکات دیا کر تے زکات دی کروڑاں دے حساب نال بن دی ہے انہیں تکبر کیتا انہیں آکھیا لو جی کیویں دیاں گلاں پیا کردا موسیٰ کئیاں جناب میرے مزدور چلاندے نے بہنیاں میریاں وے سارا کچھ اگدا پیا ہے اتنی محنت میں کرنا وا تے ہن زکات میں رب نوں دے چھڈا جویں ساڈے لوگ بھی یہ گلاں کرن لگ پیندے نے لو جی محنتاسی کرنے تے زکات مدرسے والے لے کے ٹر جاندے نے محنتاسی کرنے منگل مسیتاں والے لگ پیندے نے اوے پیر سونیا تو تے ایک من پایا رب نے 40 من بنا چھڈیا رب نے 40 من بنا چھڈیا اس رب دا بھی حق بندا کہ نہیں بندا انہیں تکبر کیتا انہیں آکھیا میں زکات نہیں دے سکدا تے اللہ نے کیویں تکبر توڑیا فخسفنا به وبداره الارض اللہ اکبر اللہ کائنات دے لوگو اللہ نے جناب قارون نو اندیاں دولتاں سمیت زمین دے وچ غرق کر چھڈیا فرمایا چل تو لے کے نکل اپنیاں دولتاں چل برباد ہو جا تینوں اپنیاں دولتاں تے بڑا تکبر ہے اللہ نے قارون نو خزانیاں سمیت زمین دے وچ نہ چھڈیا لہذا مالدارو اپنے مال تے تکبر نہ کریا کرو اللہ دے حصے کڈ دیا کرو اللہ والیاں دے حصے کڈ دیا کرو اللہ اکبر یہ 4 تکبر ہو گئے نمبر 5 پنجواں تکبر کیا ہے تکبر دی پنجویں قسم کیا ہے بڑے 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 عبادت گزاراں نو اپنیاں تہجداں تے تکبر ہوندا ہے اپنیاں نمازاں تے تکبر ہوندا ہے اپنے حج کیتیاں تے تکبر ہوندا ہے نمازاں بھی پڑھی جاندا ہے لوکاں نو تنگ بھی کیتی جاندا ہے حج بھی کیتی جاندا ہے لوکاں نو پریشان بھی کیتی جاندا ہے اوے پیر سونیا اپنیاں تہجداں تے خمان تے تکبر نہ کریا کر جاننا شیطان کڈا وڈا عبادت گزار سی کائنات دے لوگو جڑا شیطان ہے نا یہ کوئی فرشتہ نہیں دا یہ جنہ دے وچوں ایک جن ہے لیکن اللہ دی عبادت اینی کرن والا سجدے اینی کرن والا اللہ نے جنہ جو چکیا تے فرشتیاں دا سردار بنا چھڑیا اللہ فرماتے نے تو میری اینی عبادت کیتی ہے چل میں تینوں فرشتیاں دا سردار بنا چھڑیا ہے تے جدو سردار بن گیا انہیں تہجداں تے تکبر کیتا انہیں سجدیاں تے تکبر کیتا انہیں اپنیاں نیکیاں تے تکبر کیتا تکبر کیڑا کیتا ہے الا ابلیس استکبارا وکان من الکافرین انہیں تکبر کیتا کہ اللہ نے کیا کیا فاخرج منہا فإنک رجیم چل دفع ہو جا تو تکبر کیتا ہے میں تینوں ذلیل کر چھڑیا کہ قیامت تک جیڑا بندہ تکبر کرے گا میں انہوں ذلیل کر چھڑاں گا میرے محترم بھائیو تکبر نہ کرو اپنی دولت تے تکبر نہ کر اپنیاں نیکیاں تے تکبر نہ کرو اپنے علم تے تکبر نہ کرو پھر ویکھیا جی اللہ شان دے گا اللہ عظمت دے گا تسی ویکھیا ہوئے گا جدو طوفان آندے نے آندیاں نے جڑے آکڑ خاں درخت ہوندے نے نا جنہاں وچ آکڑ پن ہوندا ہے انہاں نوں اندھیریاں تباہ و برباد کر چھڑدیاں نے تے جڑے جھکے ہوندے نے نا درخت جننے مرضی طوفان آ جان جنیاں مرضی آندیاں جان انہاں نوں کوئی پرواہ نہیں کیونکہ انہاں وچ عاجزی ہے انکساری ہے تو عاجز بن جا انکسار بن جا رب دا دیوانہ بن جا رب دا منگتا بن جا پھر ویکھی رب تینوں شانہ عطا کردا اللہ کی دعا ہے اللہ سانوں تکبر جیسی بیماری کو محفوظ فرمائے وما علینا الا البلاء